عالم دیاں دو نشانیاں میرے نبی نے دسیاں، جڑا صاحب علم ہوئے تے واقعی صاحب علم ہوئے، حضور نے فرمایا وہ اپنے تو بڑے تو حسد نہیں کردا تے اپنے تو چھوٹے دا دل نہیں توڑدا۔ جو کسی عالم دین نو ویکھو کہ وہ اپنے تو بڑے عالم کو حسد کر رہے ہیں، وہ بھی عالم نہیں۔ تے جے اپنے تو چھوٹے دا دل توڑ دے وہ بھی عالم نہیں۔ عالم ہو جدا علم انہوں نکھار دے بھی۔ اگر علم انسان دے ظاہر دے اثر کرے تو انسان مغرور ہو جاندے، اور اگر علم انسان دے باطن دے اتے اثر کرے پھر انسان عاجز ہو جاندے۔ اگر کسی نے دیکھو کہ صاحب علم بنن دی کوشش کر رہے ہیں اور اکڑ بھی ہے، جان جو کہ دے علم نے صرف دے ظاہر تے اثر کیتا، باطن تے اثر نہیں کیتا، کیونکہ علم ہو جڑا انسان سوار دے دے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ آہستہ آہستہ علم دنیا تو اٹھا لیا جاوے گا۔ اج قیامت دے قرب دا ویلا آ گیا، عالم ہن، میں اے نہیں کہندا نہیں ہن، ہن مگر مقدار تھوڑی، تعداد تھوڑی ہے، بس رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی، رہ گیا فلسفہ تلقین غزالی نہ رہی۔ نبی کریم علیہ السلام نے فرما علم اٹھا لیا جائے گا۔ اگلی نشانی سماعت فرماؤ، نبی کریم علیہ السلام نے فرما کہ زنا دی زیادتی ہو جائے گی، بہت زیادہ زنا کیتا جائے گا۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ نے ارشاد فرمایا وَلَا تَقْرَبُ الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا، رب تعالیٰ نے ارشاد فرمایا زنا دے قریب ہی نہ جاؤ، یہ بہت بڑی گناہ تے بیماری ہے، برائی ہے۔ فرمایا زنا دے قریب ہی نہ جاؤ۔ قول اہد والی دی بارگاہ دے اندر ایک زانی آیا، کملی والے آقا علیہ السلام دی بارگاہ چرد کردا میرے کل زنا دی عادت نہیں چھٹدی، نوجوانوں میرے نبی نے اودا نفسیاتی علاج کیتا، حضور نے انہوں زنا تو منع بھی نہیں فرمایا، ڈائریکٹ منع بھی نہیں کیتا، میرے آقا نے انہوں تھپڑ بھی نہیں مارے، نبی کریم نے انہوں جلد سزا بھی نہیں دیتی۔ انہیں جد عرض کی تھی کملی والے میرے کل زنا دی عادت نہیں چھٹدی، نبی کریم نے بس اتنا فرمایا کہ دس جے کوئی تیری ماں نال زنا کرے، دس جے کوئی تیری بہن دے نال زیادتی کرے تے تینوں کیویں لگے گا؟ کہن لگا کملی والے میں برداشت نہیں کردا۔ فرمایا جے تو نہیں کردا دوسرے بھی نہیں برداشت، وہ بھی نہیں برداشت کر دے۔ اسلام نے تائی تے برائی نو جڑ تو ختم کر دیتا۔ بیٹی نو فرمایا، عورت نو فرمایا چہرے تے پردہ رکھ، زنا فحاشی اکھ تو شروع ہوندی، نگاہ تو شروع ہوندا زنا۔ اسلام نے دا قلع کما کر دیتا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، رب تعالیٰ نے قرآن نے فرمایا کہ بیٹی نو اپنے یدنین علیہن من جلابی بہن، اے ایمان والے دی بیٹی اپنے چہرے تے پردہ رکھ، اور نوجوان نو فرمایا کہ اپنی نگاہ جھکا کے چل۔ جدو نوجوان تے مرد نگاہ جھکا کے سجدے دے مقام تے اپنی نگاہ رکھ کے ٹرے، چہرہ اٹھا کے چل، پتہ لگے غیرت مند، نگاہ جھکا کے چل، پتہ لگے با حیا، چہرہ اٹھا کے نگاہ جھکا کے چلنا، چہرہ اٹھا کے چلنا تیرے باوقار ہون دی نشانی ہے، پر نگاہ جھکا کے چلنا تیرے با حیا ہون دی نشانی۔ بیٹی نو حکم دے دیتا کہ چہرے تے پردہ رکھ، بیٹے نو حکم دے دیتا نگاہ جھکا کے رکھ، جاڑی ختم کر دیتی گناہ دی۔ اسلام اگر اس طرح ہو جائے تو ایمانداری نہ دسو کیا
زنا ختم ہوندا کہ نہیں، برائی ختم ہوندی کہ نہیں، فحاشی ختم ہوندی کہ نہیں؟ آل عہد والی صلی اللہ علیہ وسلم نے جدوں عورتوں نوں پردے دا حکم دتا، پردے دی آیات بینات قرآن دے اندر آئیاں، میں کتاباں وچ پڑھیا عورت مدینے دیا گلیاں چ چل دیا نے، دیواراں دے نال لگ کے چل دیا نے، کسی عورت دا کپڑا بھی دیوار دے نال لگ کے پھٹ جاندا ہے، عورتاں دے کپڑے دیواراں دے نال اٹک جاندے نے، عورتاں دیواراں دے نال لگ کے ٹرن لگ پئیاں۔ اج عورت بازار دے اندر درمیان چ گزردی ہے کہ مرداں نوں رستہ چھوڑنا پے جاندا ہے، پر جدوں آئے تاں پردے دی آ گئی، مدینے دیاں عورتاں دیواراں دے نال لگ کے ٹردیاں رہیاں، ایسا با حیا معاشرہ مدینے چ آ گیا۔ جوان پھر بھی منظر کائنات نے ویکھے، آؤ ایک عورت جوان پتر میدان جہاد دے اندر شہید ہو گیا، اودی ماں نو خبر ملی، او ام خالد ماں اپنے پتر دی لاش تے آئی، اے ماں نے اپنے چہرے تے نقاب رکھے آئے، پر ماں پتر دی لاش تے روندی رہی۔ کسے نے آکھیا ویکھو اے دا پتر مر گیا ہے، اجے بھی پردہ کر کے آئی ہے۔ اس ماں نے جڑا جملہ بولیا اسلام دے متھے دا جمر بن گیا، او ماں پتر دے جوان دی لاش تے کھلوتی ہے تے کہن لگی لوگو میں پردہ کیوں نہ کراں، میرا پتر مریا ہے میری حیا جوندی۔ بسم اللہ، گرامی قدر حضرات، اس عورت نے آکھا میرا پتر مریا میری حیا نہیں مری۔